علی اکبر دے بابا دعا نہیں مکی میں ہتھ متھے تے رکھیا میں آکھے اماں میرا سلام میں نو آدھی بھول گئی ہے ماں دا خیمہ پچھے رہ گئے میں آکھے نہیں اماں آج میں تو انہوں ملنا یا دس دائی دنو کہیں دسے ہے جو میں تیری ماں میں آکھے چاچے غازی دسے تو سا میری اماں علی اکبر دے بابا غازی دا نام ہے دعا دیا دراز کر کے دیا اللہ شاءاللہ غازی دی نسل قیامت کا بادرہ جڑا بندہ آجے تو ہی نہیں رو سکیا یا بندے نو علی اکبر دا نہیں پتا یا بندہ ڈھیر امیر ہے علی اکبر دے بابا دعا منگن دے بعد اماں میرا بازو نہ پیا خیمے دے اندر لے آئیے میرے پاس سے کدی اکبر ایک واری میری جھولی شمپا میں آکھے اماں جھولی جنادان سمنے میں 18 سالہ دا جوانا میرے پاس سے کدی جوان اسے تعالی دیاں واسطے میرے واسطے آج دنیا تے آیا اکبر دے بابا میں زمین تلیٹا سر ماں دی جھولی چ رکھیا اکبر دے بابا میری داڑی تے بوسلے کہ دیے دل تو کچھ منگے میں تینو دیوا اکبر دے بابا منگن دا نام آیا میں نو موقع ملیا میں ماں دے گل چمائی پائی ہیں میں آکھے اماں جے دین دیئے میں نو موت دی اجازت دے تے میرے پاس وے کہ دیئے نہیں موت منگی دی ماں تو مسلح دا پتا شاباش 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 کوشش کرداں جڑا آجے بھی نہیں رو سکیا ماتم میں شامل ہوئے تھوڑی مدد ہور فرماویں میں ایک مین ہور کرداں اکبر دے بابا موت اجازت دین دے بعد میں نو آدھی 18 سال میں تیرے کپڑے بڑھائے اکبر میں جان دیا تو ہنڈا سکدا نہیں کل دی چڑسی لوٹی پہ ویسی میں سمجھسا اکبر دے کمی پائی ودین اکبر ایک واری میں نو اپنے ہتھاں دے بڑے چولے پاک بکھا پورے مجمع نو دعوت ہے جدے ہاتھے ماتم دی لکیر ہے اکبر دے بابا چولے پاک ٹل دریا میری 4 سالہ دی بہن معصومہ کدے سجیوں میرا منہ میں دیئے کدے کھپیوں میں دیئے تے مدینے دے پاسے منہ کر گیا دیئے لگ نظر گئی ہے تیرے اکبر نو یا حسین ہون جلدی جی بابا نوکرہ ایک وین دی ہور اجازت اکبر دے بابا ماں نوکرہ بابا حوصلے نال اکبر دے بابا ماں پوشاک پوائیے نال لے خیمے چھوازیے گانا میں بننا نال لے خیمے چھوازیے شہرہ میں پاوا چلو ویندے ایک بزرگان دی سطر بھی سڑا جاوا شبیرہ دن ہار کا شگل کی تنا خرممی دا پیوا اکبر دے بابا بسم اللہ سیدہ دے اتھا نہیں بہنان دے سامنے اکبر دے تیریانوں بھی کھاما میری مدینے رہ گئی ہے میں نو غازی دی قسم ہے جڑا حلقے دا ماتمی ہے شبیر پاک بنی ہے ہویا کیا ہے چمی چھے کڑی واری ماشا اکبر دیا کھڑا پتر نو پا گیا بدواوے شہر دی جاتے نوکرہ جوڑا یو سارے ماتم تھے ایو لفظیں جنہ لفظاں دویر دا حکم ہے علی اکبر دا ٹرن سناوا سیدہ دیوان میرا لال 36 ودن میاں والی علیہ 36 جچو 17 صرف پیو نال ایک باری سر جا کتنے ودے 36 ودل جچو 17 صرف پیو نال ایک باری ٹر دے سیدہ دے والا منو ہاتھ چما پھر ٹر دے سیدہ دے والا منو اکھا چما پھر ٹر دے سیدہ دے والا منو سینہ چما پھر ٹر دے سیدہ دے والا منو ہاتھ چما پورے مجمع نو ماتم دی دعوت ایک لفظہ کھا نامی باری اکبر دا گھوڑا ٹری ہے شبیر پچھے بھجنا شروع کی تے غازی ٹپے تو لہے آئے ہاتھ بن کے پیادے کیوں ٹر دے پتا ردی کانڈوے دے شاڑ مار کے پتا رولا چا غازی دے میرے فضل نبے اللہ لعنت اللہ